نوں وی کر لینے جی۔ السلام علیکم دوستو، تے اک منٹ، نہیں ہلیا نہ کریں۔ ماشاءاللہ جی، پپی اپنا کافی بہتر اگے نالوں، تسیں دیکھ سکدے او ایکٹو وی۔ کل تے بالکل ایویں بہہ ای گیا سیگا راتیں۔ رات دن میں نا ڈاگ فوڈ تے چاول پا کے رکھے سی، کھا کے ماشاءاللہ ڈھڈ بھری پھردا اپنا۔ ہن اک دفعہ ایہنوں دوائی وی دے دینے آں تے ماشاءاللہ کافی اگے نالوں بہتر آ۔ ویکھو زخم ایہدے خشک ہونا شروع ہو گئے آ تے زخم اک دو دن خشک ہوندیاں سار ای آپاں ایہنوں ڈی ورم وی کر دینا ہیگا، پیٹ دے کیڑے کوڑے تاکہ ایہدے صاف ہو جان۔ ایہہ ددھ پایا سیگا تے ددھ وی ہن ایہنے پیتا آ۔ کیمرے چ میموری کارڈ پاندے پاندے مینوں ٹائم لگ گیا تے میں کہیا چلو دوستاں نال گڈ نیوز شروع کریے کہ ماشاءاللہ 2 دن دے ٹریٹمنٹ دے نال اینا بہتر ہو گیا بچہ، ٹھیک اے۔ تردا پھردا وی آ۔ کل تے بالکل ای نا ایویں اک دفعہ بہہ گیا سی راتیں، میں تے کہیا لے وی بھاویں پورا ہو جاوے۔ پتہ نہیں وچارے نوں تھکاوٹ سیگی یا کی مسئلہ سی، ایہناں نے نال تاڑیا سیگا۔ ایہنوں تنگ بہت کردے سیگے۔ ایہہ بلی تے ایہہ جیہڑا چھوٹا اے، ایہنوں تنگ بڑا کردے سی۔ میں فیر اس کر کے ایہناں توں الگ تاڑیا ٹوکرے تھلے۔ تے ماشاءاللہ کافی اگے نالوں بہتر ہیگا۔ ایہہ ایہدی ماں وا سٹیلا، ٹھیک اے۔ ایہہ ماں تے بچہ دوویں لاگے لاگے، پتہ نہیں اس کر کے شاید سیٹ ہو گیا۔ کی کرن لگا؟ اچھا، اوہنوں تاڑن لگا، ٹھیک اے۔ تے اج اسیں جا رہے آں جی، وائٹ مرغیاں دینیاں اک دوست نوں، اوہ پھڑن لگا احمد۔ تے وائٹ مرغیاں دے کے تے اسیں فیر نکلدے آں، اللہ خیر کرے۔ آہ پھڑ کے احمد پھڑن لگا تے میں اندراں نوں پانی پونی رکھاں جانوراں نوں۔ سوچیا کہ چلو دوستاں نال گڈ نیوز شیئر کریے۔ ویکھو، اور فیر وی ایہنوں اپنی ماں دا کنا پتہ، اپنی ماں ول جا رہیا جے تے کہ میں اپنی ماں نال جاواں۔ ماشاءاللہ کافی بہتر اگے نالوں، ٹھیک اے، ریلیکس اگے نالوں کافی۔ تے انشاءاللہ تعالیٰ امید اے کہ 2-4 دن دے اندر اندر فیر دوبارہ اپنے پیراں تے آئے گا، سیٹ ہو جائے گا۔ جدوں بالکل ٹھیک ہوئے گا، فیر وی تہانوں دکھاواں گے تے فیر ای جناب کسے نوں دیواں گے جے، تاکہ کسے دوست دا اچھا شوق ہو سکے۔ بس ایہی نیوز تہانوں دینی سی، اس کر کے اج دی ویڈیو بنائی اے۔ ماشاءاللہ کافی اگے نالوں بہتر اے تے کمنٹ کر کے دسیو تہانوں کس طرح لگ رہیا، کوئی امپروومنٹ ہیگی کہ نہیں ہیگی۔